کلی فقیر گھر ہو بدا اللہ میں تو نہیں بڑی مہربانی اے کلی فقیر اپنے گھر ہو بدا اللہ میں تو نہیں لانا اے کلی فقیر یا علی یا علی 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 کلی فقیر اے کلی فقیر دے اے گھر ہو بدا رادا علم تو نہیں ملنگا دے علم نہیں لے سکتا ایک غصہ کر گیا آدھا کیوں کیوں ملنگ دا جواب اللہ میں اے تو نہیں تر دنے اے اللہ میں سہارا اے او وسا گنگا اللہ میں اے تو نہیں سر بڑی مہربانی ملنگا دے حیدری اے علم سہارا اے ہوتا گنگارا دا علم تو نہیں لانا اے علم سہارا اے ہوتا گنگارا دا علم تو نہیں لانا حیدری حیدری ہیلو ہیلو علم نہیں لانا ایک میں ٹپیکل الفاظ استعمال کیتے ملتان سرے کی دا جلیل بندے کو غصہ لگے نا تے بندہ ہوندہ کچھ کر ہی نہیں سکے ہے تے بندے کو کاوڑی بڑی ہوئے تے بندے تے دل ہوئے بھائی ایک میں کچھ کر او کر ہی کچھ نہیں سکے او لفظ سنے ملنگا دے علم نہیں لانا ملنگا دے تے کو علم نال تکلیف کے دیئے آدھے میں کو تکلیف ہی علم دیئے او دشمن اہل بیت آدھے میں کو تکلیف ہی علم دیئے ملنگا دے کینے آدھے میں نماز پڑھ دا میں کو نماز اچھ علم نظر آدھے میری نماز نہیں ہوں دی علی دے ملنگ کو جوش ہے ملنگا دے بندے دا پتر حیاء کر اللہ کو غازی تے ناز بندے دا سر جی سر جی حد جے حیدری بندے دا پتر یا گئے اللہ کو غازی تے نازے تو تا ادنا نمازی غازی دا بابا نماز سر جی بولے نیوے حیدری سر جی بڑی مہربانی سر بڑی مہربانی اے لفظ بندے دا پترا اے غصے جا کے بندے دا پترا یا کہے اللہ کو غازی تے نہ دے تو دا ہے ادلا نماز غازی دا بابا نماز غازی بابا نماز تو رب رب کر اور رب ہی وی با اللہ میں ایتھو نہیں سر مہربانی سر بڑی مہربانی تھینک یو سر اے دری اے دری سر جی بڑی مہربانی سن دیا بھائی ملنگا دے علم نہیں لانا آدھے یار او دشمن علم آدھے
میں 35-40 crore روپے دا بنگلا، میری ایڈی وڈی کوٹھی، تیری تک ہی نہیں پئی، ملنگا دے زری نہیں پئی۔ اے بڑے بہادر لوگ ہیں ملنگ حیدر صاحب، ملنگا دے زری نہیں پئی، او دے میرا ایڈا سونا گھر، ملنگا دے گھر تیرا سونا در لیکن یزیدی سمائے۔ سر جی، سر جی بڑی مہربانی، آتا میرا اتنا بڑا گھر، میرا اتنا سونا گھر، ملنگا دے گھر تیرا سونا۔ سر جی غور کرے، سر جی غور کرے، آؤ قبلہ میں ہی گلوں ذرا، اے میرے کو کم آندے ریموٹ کنٹرول، ای موقع تے جنا حسین بھائی میرے پاس ری کہ ملنگا دے گھر تیرا سونا دل لیکن یزیدی سمائے۔ سر جی نتیجہ سنا ہے ملنگا دے گھر تیرا سونا در لیکن یزیدی سمائے۔ علم تو نہیں سر جی سنا ہے شیر، سنا ہے سر جی شیر، سنا ہے یہ انتہائی، یہ جڑا دشمن اہل بیت ہے، ریئل گل ہے سر، ریئل ریئل حقیقی گل۔ ادھر تو علم تلے کریندا کی ہے، تو جو ادھر رش ازادارا دا تسی کر دے کے ہو، تو کردا کی ہے ملنگا دے آتے کڑ ساوا منتا دے دیوے بنے دا پوری کریندا لیے، منتا دے دیوے بنے دا پوری کریندا لیے، دشمن وی در تو کھا دے غازی دا لنگر وسی۔ سر جی جاگو، سر جی میں ایڈے وڈے پنڈال وچ اتنے سونے مجمے کو، اتنے اعلی مجمے کو ایک کافیہ تواڈے حوالے کرنا چاہنا، اے گھر ہوبداراں دا، اسا گنہگاراں دا، اے رب ہی وی بہراں دا، اوکے میں ایتھے ایک میں کافیہ دیونے، نیاز حسین جڑا نا ذرا میں کو تھوڑی تھوڑی داد ری ہے، میرا دل پیا منگ دے ای کافی ہے تے میں کو داد ملے، ملنگا دے منتا دے دی بلے دا پوری کرے دا علی، دشمن وی در تو کا دے غازی دا لنگر وسی، غازی دا لنگر وسی، اے اللہ مڈی وے اے اللہ مڈی وے، کیا کیا او حق حق دا اللہ میں ایتھو نہیں۔ شاہ
شاباش چاہتا ہے نہ آئے جو میرے پاس مصیبت چاہتا ہے نہ آئے جو میرے پاس مصیبت غازی کے ملنگوں کی غلامی تو کیا کہا چاہتا ہے نہ آئے جو میرے پاس مصیبت غازی کے ملنگوں کی غلامی تو کیا کر اولاد کی روٹی کی اور عزت کی ضرورت عباس کے پرچم کی سلامی تو کیا نعرہ حیدری اے اللہ مدیوے دارے اے اللہ مدیوے دارے او حق حق دا راندا اللہ میں تو نہیں لانا اے اللہ مدیوے دارے او حق حق دا راندا اللہ میں تو نہیں لانا اے اللہ مدیوے اوکے کرو اوکے یہ شعر میں ہن تک نہیں پڑھیا سوائے ایک جگہ تے جنہاں دا قصیدہ شروع کیتے سلط تسیں کوئی نہیں سنا تسیں کوئی نہیں سنا مقصود بھائی تسیں کوئی نہیں سنا میں سنوے نا میں اگے کوئی نہیں پڑھیا ایک جگہ تے صرف پڑھے صرف ایک جگہ تے آج میرا دل منگ دے اے میں پڑھی چھڈا ملنگا دے ملنگ یہ گلا سن کے نا دشمن اہل بیت دیا اجن تکی جائے ملنگا دے سوچے دا کھڑا اتنا جو سڑتا پیا بچا کوئی ضرور اتنا جو سڑتا پیا بچا کوئی ضرور میں کو تا محسوس تھی اما تیری دا قصور بار بار دشمن اہل بیت دیا گلا سن کے ملنگا خیر برداشت نہیں کر سکا رہ نہیں سکیا ملنگا دے اتنا جو سردا پیا ملا کنڈ سا اے ہاتھ سردار اللہ میں تو نہیں ملا کنڈ سا سر تہاڈی جیندے رہو جڑے بول پئے ہو مجلس حسین تھوڑے نال ہی تے ہے پل کے پڑھ دے ہیں کوئی نیاز دیو نیاز دیو بھائی جان کیا بات ہے برانڈ ہو تسی واہ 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 تھوڑی اتنی جی ہاں یہ تو بڑی تھوڑی نیاز دیتی ہے برکوت علی میاں والی دا بندہ ہے نا سر جی میاں والی اللہ میاں زندگی دے بھی میاں والی جیوے سارا میاں والی جیوے وچ تو ہی ڈبل جیوے اللہ تیری لمبی زندگی کرے ملنگ اوندیاں حرکتاں دیکھ کے ملنگا دے اتنا جو سڑدا پیا ایندی وجہ کوئی ضروری اتنا جو سڑدا پیا ایندی وجہ کوئی ضروری محسوس تھی اما
اماں تیری دا قصور اماں تیری دا قصور او ملا کانڈ سا او ملا کانڈ سا اے ہاتھ سردار اللہ میں اے تو نہیں